تے ہوش واسطے ہوتا ہے، بے ہوش بندے واسطے نہیں ہوتا۔ جڑے بندے بے ہوش بیٹھے ہوتے ہیں نا انہاں واسطے نعرہ ماری ہے تاکہ ہوش وچ آ جائے۔ جے تسی نعرے بے ہوش نعرہ مارنا ہے تو پھر کی فائدہ ہے؟ حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ اور آپ کے رفقا جنہوں نے جام شہادت نوش فرمائی 10 محرم الحرام ہجری 61 جمعہ دا دن این جمعہ دے وقت دے ہوتے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اپنے سر مبارک کا نظرانہ پیش کیا۔ تنظیم علماء اہل سنت کا چمکدا آیا تمکدا آیا گلدستہ جنہیں تحت آج 9واں پروگرام تسی سماعت فرما رہے ہو، جس کے اندر میرے مسلک دے تنظیم علماء اہل سنت دے عظیم کارکن جناب علامہ محمد حسین نوری صاحب نے محبت اہل بیت وچ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان کو سنائے۔ سادہ سنیہ دا عقیدہ یہی ہے کہ اتنی دیر تک ایمان کامل نہیں ہوتا جتنی دیر تک اسی اہل بیت کی محبت اپنے دلوں میں نہ بسا لیں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حضرت علامہ مولانا محمد اسد نوری صاحب زندہ باد۔ سبحان حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت ایسی رات نا میرے دوستوں، یہ بڑی عظیم رات۔ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے ساری رات عبادت میں گزار دی۔ کدے وچ کئیاں نے قرآن کریم کی تلاوت کی تھی، کئیاں نفل پڑھ کے، کئیاں نے اپنے نانے کے درود پڑھ۔ سبحان اللہ، ساری رات حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ چونکہ علم سی کہ صبح جڑا دن چڑھنا ہے نا وہ دے وچ ساری ملاقات نانے نال بھی ہونی ہے تے بابا علی نال بھی ہونی ہے۔ سبحان اللہ، ساری رات امام علی مقام کے آپ کے رفقا نے بلکہ ایک وقت آیا کہ حضرت امام علی مقام نے اپنے قریبیاں نال ایک گل کی بھی، آپ نے فرمایا بھی صبح کا دن کوئی خیر کی خبر لے کے نہیں آیا، لیکن اگر آج بھی اس وقت بھی تسی جانا چاہتے ہو نا تو حسین والوں باخوشی اجازت ہے۔ سبحان اللہ، کسی جان نثار نے یہ نہیں کیا کہ حسین ٹھیک ہے میں نے اجازت دے دے، نہیں، سب نے کیا حسین جتنے تواڈے پسینے کا قطرہ گرے گا ساڈے خون دی ندیاں ہوتی چلن۔ سبحان اللہ، سبحان اللہ، اے حسین پاک اسی تہاڈی محبت وچ اپنی جاناں دینا چاہتے، اس لیے کہ ہن سب پتہ چل گیا ہے کہ تہاڈے تے ظلم و ستم کر رہے ہیں اور تسی حق دے اوتے کھڑے ہو کہ حضور اسی کل قیامت والے دن اگر تہاڈوں اج چھڈ کے چلے جاتے ہیں تے کل قیامت والے دن کملی والے آقا نوں کی بتاواں؟ کملی والے آقا نے پوچھ لیا کہ بھئی اس مشکل وقت تسی اپنی
जाना बचा के हुसैन दे थल्ले छड्ड के चले गए हो वाह जी ते दसो सी फिर हजूर उत्थे किहड़ा मुंह लैके खड़े हो वाह जी कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे नवासे हजरत इमाम अली मुकाम को जाना कुर्बान कीतियां ने उन्होंने लोगों ने जिन्होंने असर किया कि असी इमाम अली मुकाम का साथ छड़ना नहीं सुबह ऐन उस वक्त देते देखो जब तकदीर पलटा मारती है ना बड़े बड़े यजीदी बड़े बड़े जिन्होंने तैयारियां की हुई हैं हजरत इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु शहीद कर दिया वो खबीस ने खबीस रह गए वो सारे यजीदी लश्कर का सिपा सलार हजरत गौर रज़ी अल्लाह सुबह जिस वक्त दिन चढ़िया तो तैयारियां ने मुकम्मल साहब बंदी होने लगी सवारी अड्डी मारी हजरत गौर ने तो बारगाह हजरत इमाम अली मुकाम सुभान अल्लाह आम क्या की थी हुजूर बैत कर दो यजीद की ते बचत हो सकती आपने फरमाया और दिन का रास्ते में नहीं सीखा जो तू कहता था तो वापस चले जाओ यजीदियां दे अदब ठीक नहीं मैं तेन उदों भी क्या सी कि और याद रख हुसैन सब ते दे सकता है हाथ नहीं दे सकता सुभान अल्लाह अगर हुसैन हाथ दवे तो इस्लाम जाता है ते जे हुसैन सिर देवे तो मेरे नाने दे इस्लाम दी आम बुलंद हो जाए अपने मौक़िफ़ दे उत्ते कायम और दायमा मेरा हाथी यजीद दे हत्थां विच नहीं जा सकता सिर मेरे ते चढ़ सकता है लेकिन मेरा हाथी यजीद दे हत्थ विच जा सकता नहीं पता की फासिक भी है फाजिर भी है और लाइन इस्लाम दियां हद्दां क्रॉस कर जरा इस्लाम की हद क्रॉस कर जाए ओदे हाथ ते हुसैन का हाथ नहीं हो सकता बेशक हजरत गौर रज़ी अल्लाह तआला ने इसकी हुजूर तुसी देखते हुए हो कि मेरी सवारी बड़ी होशियार ताजा दम मेरी सवारी के तमाम तर जंगी आलात हर एक चीज मौजूद है लेकिन हजूर मेरा दिल मुतमईन नहीं मेरा दिल उधर छांव मौजूद है उधर सुकून मौजूद है उधर आलात हर मौजूद हैं उधर बहुत सारे दुनिया के खजाने मौजूद हैं लेकिन हजूर मेरा दिल मुतमईन नहीं मैं तुहाडे वाले आवां ते मिलेगा की हजरत इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला ने फरमाया और याद रख उधर सुकून भी मौजूद है उधर सामान हरम भी मौजूद है उधर दुनिया के खजाने भी मौजूद ने लेकिन याद रख मेरे वाले खजाने ते मौजूद नहीं मेरे वाले ठंडियां हवावां ते ठंडे पानी दे मुश्कीले ते मौजूद नहीं लेकिन याद रख जड़ा मेरे संग रल के यजीदियां दा मुकाबला करेगा मेरे नाना ने मैनू पहले ही जन्नत ऐलान कर
मुसीबतां ही मुसीबतां नजर आउंदियां ने लेकिन हुजूर जदों मैं झुक के नजर तुहाडे खैमे वाले वेखे ते मैनूं इधर रहमत नजर आई जान दे वास्ते भी तैयार हैं क्यों कि नाने दी इस्लाम दी आन बुलंद हो जाए सुभान अल्लाह रब्बे दो जलाल ने मैनू जो इतना बड़ा एहसान अता कीते कि कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद नबवी दे मिंबर ते बैठ के सज्जे ते खब्बे दोवां शहजादे को अपने जानो ते बिठा के फरमाया लोगों सुन लो सैयदा शबाब अहल जन्नत सुभान अल्लाह हमें दोवें शहजादे जन्नत दे नौजवानां दे सरदार होणगे इतना बड़ा जड़ा इम्तिहान दिता है हज़रत इमाम अली मुकाम ने वो ऐसे ने इम्तिहान सी ना रब्बे जलाल ने फरमाया ऐ बाबू इनाम ते कर दिता जड़ा कि शबाब अहल जन्नत ते बड़े बड़े नौजवान बड़े बड़े जानशान अगे भी शहादतां दे के मेरे को आए ते बड़े बड़े उन्होंने कारनामे कीते बड़ियां बड़ियां नेकियां कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह अलियत दे अंदर रब्बे जलाल ने फरमाया है गाना ऐ मेरे महबूब कोई ऐसा कारनामा हुसैन करेगा कल कयामत वाले दिन कोई कहेगा या अल्लाह मैं भी बड़ा आजाद मेरे को भी बड़े कारनामे होए ने मैं बड़ा बड़ा कारनामा कीता मैं तेरी रजा नहीं अपने पाप दी गल नहीं मोड़ी मैं अपनी गर्दन कटान नहीं अपने आप को जमीन पे लगा देता तेरी रजा दी खातिर अपने आप को लगा देता सी मैं तेरे रास्ते उत्ते कुर्बान होने तैयार हो गया था ते या अल्लाह मेरा भी इलाज ना मैनू शबाब अहल जन्नत दा रुतबा नहीं मिलिया सुभान अल्लाह सुभान अल्लाह रब्बे जलाल ने फरमाया मेरा महबूब जरा अपने नवासे को कारनामा हो जाए करवा देना मेरे हशर का मैदान लगा है कोई बंदा जुर्म ना करे अपने कारनामे का इजहार कर नहीं अपने लोग सोचते पे हुसैन एक रुतबा ते मुकाम मेरे मुस्तफा ने बयान की है कमली वाले आका ने जरा फरमाया शबाब अहल जन्नत ते रब्बे जलाल फरमाता मेरा महबूब जिदों बोलदा ए ना क्या करो मेरा महबूब अपनी मर्जी ना बोलदा है नहीं नहीं मां यंते को अनिल हवा इन हुवा इल्ला वही युवा मेरा महबूब जिदों बोलदा है ए लब मेरे मुस्तफा देखदे ने रब कहंदा बोलदा मैं ना सुभान महबूब ने जो फरमाया है ना सैयदा शबाब अहल जन्नत लब मेरे मुस्तफा दे ने लब मुस्तफा दे ने सुभान अल्लाह ते उते बोलदा खुदा है सुभान अल्लाह रब कह रहे ना ये दोवें शहजादे जन्नती नौजवानां दे सरदार ने सुभान अल्लाह कल कयामत वाले दिन कोई है ऐसा शहजादा होना जेड़ा एक हशर दे मैदान विच कहेगा या अल्लाह मैनू भी सजा दे नहीं मिला सुभान अल्लाह मेरे लिए कारनामे बड़े ने अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे नवासे ने कामयाबियों की
اللہ مع الصابرین۔ لوگوں میں حسین کے نال سبحان اللہ حسین کے نالا ادھر میرے مصطفیٰ فرمانا ہے حسین منی وعنا بلال حسین۔ سبحان اللہ رب فرماتا ہے ان اللہ مع الصابرین، حسین میں بھی تیرے نال ہوں۔ میرا محبوب فرماتا ہے میرے بچوں حسین نے، میں حسین بچوں ہاں۔ سبحان اللہ یہ جڑی شہادت ہوئی حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی مفسرین کرام فرماتے ہیں کہ اصل شہادت مصطفیٰ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا تھا نا یاسینوں کا من الناس، اے محبوب میں لوگوں کو تینوں بچا کے رکھا جیڑا رب کافران دی جملے سن کے قرآن بدل دے کیوں بھائی صحابی آتے تھا نا یاد کے بعد کیا مصطفیٰ میں چل کرتا تھا رائے یا رسول اللہ کی کہتا وہ دے وچ کمیشہ نے اس لفظ تو بگاڑیا کافران رائے نہ میں سی یا رسول آن کر سی ابھی آن کے بیان دے کہتے ہیں رائے نہ یا رسول حضور ساڈے تے رائت فرماؤ کی ترجمہ رائت فرماؤ ساڈے تے رائت فرماؤ اسی یا رسول اللہ ظلم کر بیٹھے رائت فرماؤ کافرہ نے کہنا شروع کر دیتا رائینا چلواہ جدا میں نے کی سی میرے رب نے گل پسند رب جلال نے فرمایا محبوبہ جس لفظ وچ وقار پیدا ہوتا ہے میں اج تو صحابیاں کو منع کرنا وہ لفظ نہیں بولنا لا تقولوا رائنا اے محبوب کہہ جو اپنے صحابہ کیا تو بعد لا تقولوا نہیں کہنا کی رائنا رائنا نہیں کہنا تینا یا اللہ پھر میرے کو انہاں نے آن کے کچھ سوال تے کرنے لینا اے غلام کیویں رب الجلال نے صحابہ مصطفیٰ دے سامنے بولن دا آن کے عرض کرن دا طریقہ بھی رب نے قرآن وچ بیان کر دیتا۔ اللہ رب العالمین فرماتا ہے ہاں مصطفیٰ اے میرے محبوبہ جب انہوں کو کہہ دے آج تو بعد لا تقولوا رائنا اے لفظ نہیں بولنا ایسی جگہ تے تسی بولنا قولوا انظرنا آگے کیا کرو سونیا نظر کرم فرما دے کی فرما دے نظر کرم فرما دو ایسے لئے آن کے صحابہ اکرام آن کے کہتا انظرنا یا رسول اللہ یا رسول اللہ سامنے تے نظرے سارا سنیاں دا وظیفہ ہی بن گیا سارے بزرگاں نے وظیفہ بنا یا رسول اللہ انظر
فرمایا حسین امتحان دے گا کل قیامت والے دن کوئی کہہ ہی نہ سکے میرا بڑا عذاب ہے میرا بڑا کارنامہ ہے مینوں عذاب نہیں ملیا جدوں حسین تینوں ویکھن تے سلام کرن تے مجبور ہو جا سبحان اللہ عظمتاں ویکھ کے سارے کہن واہ حسین سبحان اللہ واہ حسین سارے کو لوکی یا سارے کہن کہ اسی کہتے نہیں اتنی اطاعت کو لے کے حد دے دن تک بلکہ زیادہ تو بعد قیامت تک یہ وہی شور کائنات وچ پیار رہن کی حشر تک لا کے دنیا کربلا والا حسین سبحان اللہ کلمہ طیبہ اگر پڑھ دے نا تے ایویں تے حسن ذاکا نے فرمایا کہ دین دا پانی تے بنیا پر لا الہ الا حسین یہ کوئی حسین جن نے کربلا دے میدان وچ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم کے دسے سارے قانون تے اسلام دی آن بلند کر دس دیتا حضرت امام علی مقام لوگو اے رگا دے وچ میرے رگا وچ خون حیدر کرارے میری زبان تے لعاب دان مصطفیٰ تے جن انڈیاں عظمتاں ملیاں ہون تے میں نانے دے کندھے اتے بیٹھ کے تے زلفاں دیاں باغاں بنا کے مدینے تے اشارہ کرتا رہا آج پھر میں نانے دے دین واسطے اگر قربانی نہ دیا حضرت امام علی مقام جو قربانی اپنے اعزاز جڑے ملے سن انہاں دے حصے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دی دیکھن دے ہوتے بیٹھ مدینہ طیبہ صحابہ نے اس کی دیکھ کے اس کی نا حضور سوالی کی جی شروع سبحان اللہ سوالی کی جی کملی والے آقا نے فرمایا اپنے صحابہ نے سوالی کی گل کر جو دیتے جی میرا سوال کی نہ کیا بات سبحان اللہ جی کی منظر اس وقت ہوئے گا بھائی سواری کو جڑی سارے جہانہ دا سردار موٹے ہوتے جڑا سوار جنتی نوجوانہ دا سردار سارا سین منظر ہوئے گا یار کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا حسین ایک گل تاریخ میں چاہتا ہے کہ حضرت سیدہ زینب رسول اللہ صبر و استقامت کی گل سنا کے ختم کرنا میں سچا وسیل صاحب کا چھجا وقت پورا بیٹھا ماشاءاللہ تے میں چاہتا کہ چلو ٹائم پورا ہو جائے ساری وجہ سے نہ ہوئے کہ یا کر کے ٹائم ہی
थोड़ा लगा है क्या भाई ऐसे वैसे सारी रात ही बात होती हाँ जी जहाज और 10-20 मिनट लग जाएगा सारी रात की बात होती रात चले जाओ सारे लोग उनकी प्रोग्राम को पालन होकर चले जाओ या अपनी मर्जी के मुताबिक आज कार बैठ के ना पुराने करीम की गुलाम जिन्होंने कुरान नहीं आता है मेरा भाई कुरान नहीं पढ़ा और तस्वीर पढ़ ले फिर मुस्तफा का जरूर पढ़े मैं बात का जरा बकी का हिस्सा है ना वो जिक्र मुस्तफा में गुजार के ना कि कुरान पढ़ के ते नवाफिल पढ़ के हुसैन की सीरत को जिंदा कर खुदा की कसम जड़ा अज रात जाग के हुसैन के नक्शे कदम दे चल के रात इबादत इलाजा में गुजारे तो सवेरे रखे रोजा की करे रोजा रखे मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के प्यारे नवासे का सदका मैं दावे नाल कहना क़यामत वाले दिन अल्लाह रब्बुल आलमीन ऐसे अमल दा सदका वाली बख्शिश फरमाए सुभान अल्लाह मेरे हुसैन की सीरत वास्ते रात शादी गुजारी जी सिर सजदे च रखो तस्बीहात पढ़ो जिन्होंने नहीं आता कुरान करीम वो दुरूद शरीफ पढ़े क्योंकि होगा ना दुरूद शरीफ सारे पढ़े नफल पढ़े दुरूद शरीफ याद करो दुरूद शरीफ हाँ जी आप सारे दुरूद शरीफ की कसरत किया करो दुरूद शरीफ ना बड़ा पार बड़ा है सुभान अल्लाह सुनिए ना हदीस पाक कमली वाले आका ने फरमाया कि मेरे सहाबीदार मैं मैदान तो लंघागा तो देखागा कि फरिश्ते तो मेरे सहाबीदा अपना मेरे प्रति अमाल बोल दे माशाअल्लाह एक पासे गुनाह रखे होंगे एक पासे नेकियां ते नेकियां दा पल्ला उत्ते गया होएगा वाह ते हुन सच्ची सच्ची गल दसना पल्ला जड़ा उत्ते जाता है वो हौला होंदा है कि भारा होला होला थोड़े बोलते थे होला होला जिवें तोले तुसी गड्डियां मारदे ने ओने अज मसीते बैठ के गड्डी लगी होला जी होला अब पल्ला हौला उत्ते जाता है कि भारा होला भारी चीज थले होती बैठ जाती कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम के ईद ने देखने जो फरिश्ते कायम निकाल पाए चल को तेरा ठिकाना जन्नत में तेरा ठिकाना कमली वाले आका फरमाएंगे खलो जो फरिश्ते हो वाह उम्मती मेरा होवे फैसले तुसी करो ਤੁਹਾਨੂੰ नहीं पता नारे तकबीर अल्लाहु नारे रिसालत या रसूल नारे तहकीक नारे हैदरी हर सहाबी ए नबी जन्नती जन्नती हर सहाबी ए नबी जन्नती जन्नती बड़ा हौली हो जा क्या करो माशाअल्लाह आज हम तो लोग ਜਿਹੜੇ ਨੇ ਇਸ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਬੜਾ ਰੌਲਾ ਪਾਉਣ ਲੱਗ ਪਏ ਆ ਪਰਸੋਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਵਾਕਿਆ ਸੱਖਰ ਜਿਹੜਾ ਹੋਇਆ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਉਹਦੀ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਦੇ ਉੱਤੇ ਖਬਰ ਆਈ ਹੈ ਕਿ ਜਿਸ ਲਾਈਨ ਨੇ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਜਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਮਾਰ ਛੱਡਿਆ सुभान अल्लाह मतलब तो साधु खैर की खबर मिलनी नहीं क्यों भाई कि किसी गुस्ताख में भी फांसी ना नहीं और हम जिस जितने गुस्ताख को मारे हैं और पीछे नाम की सारे जानना बड़ा भाई करो अंदर मैंने क्यों मारे एक हमेशा ने नहीं देखना लेकिन ये याद रखो जिन्हें जिन्हें की हुकूमता विच आशिकाने मुस्तफा फांसी के तख्ते पे लटके रहना कल क़यामत वाले दिन कमली वाले आका ने उम्मतियां में से नहीं होना बेशक कमली वाले आका ने फरमाया उस दिन मेरे उम्मती जी दे दिल विच राई ना लावे जिन्ना भी मेरी मोहब्बत होएगी ना उन्हें दोज़ख विच नहीं जाना ते मैं उस वक्त हशर दे मैदान में मेरे मुस्तफा ने फरमाया मैं सजदा करा सुभान अल्लाह सजदा करके कहूंगा या अल्लाह मेरे गुनाहगार के मुबख्शिश अल्लाह रब्बुल आलमीन फरमाएगा ए फला सका महबूब सिर चुक ले सुभान अल्लाह तू सिर सजदे विच रखिया ते तेरे उम्मतियां दे विच तेरे उम्मती बड़े शरीफ ने इन्हां विच कईयां बिसरे चुक के लंघ जाणगे सुभान अल्लाह
آئی ਉਹ ਬੜਾ ਧੋਖੇਬਾਜ਼ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੇ ਤੇਰੇ ਉਮਤੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਰਲ ਕੇ ਰੱਖਣਾ ਤੇ ਤੇਰੇ ਉਮਤੀਆਂ ਨੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿਣਾ ਬੜੇ ਸ਼ਰੀਫ ਨੇ ਆਉਣ ਦਿਓ آئی لیکن ارفانا سکا محبوبہ سر چکنا جدی شفاعت کرتا جائیں گا میں محبوبہ تیری موڑنی نہیں میں انہوں بخشتا جاؤں گا کملی والے آقا صلی اللہ علیہ وسلم میں فرمایا میں اٹھا گا سر سجدوں چکا گا شرف میدان میں جاؤں گا کہ میں او گناہگار او جنہاں دے تو تک واجب ہو چکی ہوئے گی میں انہاں نوں کٹھیاں کراں گا تے 70,000 دا مجمع اکٹھا کر کے ایک گروپ بنا کے بارگاہ الہ وچ عرض کراں گا یا اللہ اے میرے نہیں اللہ رب العالمین 70,000 دے پراگے نوں اکو نہیں بخش چھڈے پھر 70,000 اکٹھا کراں گا اونی دیر تک میرا پھیرا نہیں مکنا جنی دیر تک ایک بھی امتی میرا حشر دے میدان وچ رہ گیا میں پھیرے مارتا رہاں گا تے کٹھیا کر کے رب دی بارگاہ وچوں رحمتیاں آوازاں دعاندا بڑی اپنی آس لے کے امتی بن کے امتیاں دی لہن میں جان گے تے میں اس وقت کہاں گا او فلاں فلاں تفائے ہو جاؤ خراجہ منی اور تجھی میری امت بچوں ہے جنہیں بھی عاشق رسول تفتہ دار تے چڑھان والے تے یہودیاں تے نصرانیاں نوں خوش کرنے والے قبیض ساڈے حکمران نے نا انہاں نے کل قیامت والے دن میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا سامنا نہیں کر سکتے بے شک قبری والے آقا نے انہاں نوں بخشش والے کھاتے بھی نہیں دیونا سنیو یاد رکھو بخشش بھی ساڈے رہیے جڑے قبری والے آقا دے عاشقاں نال پیار کر دے کرتے ہو کہ نہیں پیار ممتاز قادری دے جنازے وچ کتنے بندے رکھے بلے آدھا جنرال اسلام آباد چھوٹا پہ گیا ممتاز قادری دے جنازے نوں سنبھالن لئی اسلام آباد دے بازار تے گراؤنڈاں ختم ہو گئیاں اے نبی دے عاشقاں دی گل ہے نا او جڑے نبی دے عشق پیچھے اپنی جان دے نبی دے عاشقوں دے اوتوں قربان ہون لئی تیار ہو جاندے لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد من سب نبيا فاقتلوه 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 معلوم ہے یہ صاحب زندہ باد اے شہید نہیں آیا اے شہید دے عاشق سن سبحان اللہ شہید تے شہید ہی ہے سبحان اللہ اسا سنیا سی کہ دیکھیا نہیں سی کہ حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ تعالی تاریخ میں آਉਂدا سی کہ
6 ਲੱਖ ਬੰਦਾ ਸੀ ਜਨਾਜ਼ੇ ਵਿੱਚ। ਕਿੰਨਾ? 6 लाख ਉਸ ਵਕਤ बल्ले 6 ਲੱਖ ਬੰਦਾ ਹੋਣਾ ਕਿ ਉਸ ਵਕਤ बड़ा माना रखता सी। क्यों? काफरा की हुकूमत, सुभान अल्लाह, काफरा की हुकूमत दे विच 6 ਲੱਖ ਬੰਦੇ ਦਾ आशिक के जनाजे में कंधा देना आसी ना। क्या बात। लेकिन हज़रत मुमताज़ कादरी रहमतुल्लाह अलैह शहीद का जनाजा जिन्ना भी होया, बाबा जी ने जनाजे उत्ते क्या कि मुमताज़ कादरी के जनाजे का जनाजा तोड़ सुभान अल्लाह, वो कोई मुकद्दर वाला ही तोड़ेगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इन्ना जनाजा है मुमताज़ कादरी दा रहमतुल्लाह अलैह दा कि भी इहदा हुण जिहड़ा ये तोड़ है ना जनाजे ते इन्ना मजमा इकट्ठा कोई मुकद्दर वाला बंदा करे ते अपने मुंहों गल निकली ते आपे ही पूरा कर छड़िया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। तारीख दसदी है लोकां जिहड़े अंदाजे लाए ने वो गलत नहीं। साहबदा करे ना वो पूरी मिनटों पारे का साहब कटे है कि इतना दा रकबा है, इन्ने बंदे हो सकते ने, ये उतों दा साहब लग रहा है। और साहबदारा ने दसिया कि 3 करोड़ तो अबाव बंदे सन। सुभान अल्लाह, सुभान अल्लाह। कितने? 3 करोड़ तो बहुत लोग सन। लेकिन कईयां बड़ी तकलीफ सी, बड़ी तकलीफ हुई। कईयां ने ना जनाजा नहीं पढ़ना। क्यों पढ़ना? क्यों पढ़ना भाई? जिन्हें नहीं बख्शिश करवानी वो नहीं आशिका दे खाते च होगा। मस्जिद बादशाही दे विच मेरे दोस्तां ने बड़ी हिम्मत की मैनूं जाना नहीं। मैं कोई रात विचों एडी दूर चल के जाने वाली हिम्मत खत्म कर देना। लेकिन साथी नाल सन शहजाद अली साहब ते और साथी, और मैं कहते इस दीवी का वहां तुम लेके जाना है। मैं क्या आपने फिर आप सबब पैदा करेगा वो आपको जो सबब पैदा किया नहीं बादशाही मस्जिद के बूहे अगे जा उतरे वो गलियां तो आशक एक मिल गया ਉਹਨੇ रक्षा जनाब वो सो गलियां भी चुकड़िया ना जड़ियां गलियां आसान जिंदगी च लाहौर रह के नहीं वेखी। सुभान अल्लाह। जा जनाब बादशाही मस्जिद के बूहे के कढ़िया जी मस्जिद बादशाही के अंदर चले गए। पूरा शहर मस्जिद का भरिया थल्ले ते हमारे तो थे बंदे करोम दी थान को ना नबी मैं क्या भी इतने जितने आ गए ने ये इजाज़ है। लेकिन आशिक होते जनाजे पढ़ने के होते मस्जिद की इंतजामिया वो फादर किधर आजाद का इलाका है ना, अब्दुल कादर आजाद का पुत्र है ना उमर कबीर ਉਹਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨੇ ਕਹਿੰਦਾ ਵੀ ਕੋਈ ਐਸਾ ਅਮਲ ਨਾ ਕਰਨਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਖਾਦਮ ਰਿਜ਼ਵੀ ਦੇ ਜਾਨ ਸਾਰਾ ਨੂੰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਹੋਵੇ। ਆਵਾਜ਼ ਜਿਹੜੀ ਜਨਾਜ਼ੇ ਦੀ ਉਹ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਨਾਲ ਦੂਰ ਤੱਕ ਜਿਹੜੇ ਸਪੀਕਰ ਚੱਲਦੇ ਸਨ ਉਹ ਆਏ। ਉਹਨਾਂ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਖਬੀਸਾ ਅਮਲ ਕੀਤਾ ਕਿ ਵੀ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਦੇ ਸਪੀਕਰ ਚਲਾ ਦਈਏ ਤਾਂ ਕਿ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਈਜ਼ੀ ਹੋ ਜਾਣ। लेकिन जेड़ा बंदा इश्क में चला गया होते हो गया। मैं तो कहना अच्छा हदीस पा गए कमली वाले आका के हदीस है। कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पूरी सब तस्दीक करना है नहीं कि 40 बंदे कितने 40 इस बंदे का जनाजा पढ़ना है कि गवाही दे दे कि बंदा चंगा बंदा चंगा अल्लाह को बख्शा जितने जनाब 3-4 करोड़ बंदा सुभान अल्लाह। नबी करीम सबसे हकीकत भी है। बाज़ जनाजे पढ़िया करो, जनाजा जाना पे होवे ना तो लाभ आ जाए करो, जरूर जनाजा पढ़िया करो। हो सकता है कि नेक का जनाजा माशाअल्लाह उस शहूर के अंदर एक वाकया पढ़िया बगदाद शरीफ दे विच कम्मा नहीं सन। सुभान अल्लाह। ते बगदाद दे विच
جتھے نیک تو بات کٹھی ہوتی ہے جتھے نیک ہو تے خبیث بھی ہوتے ہی بغداد شریف جو اللہ دی ایک نیک ولیہ نا سی بتا دے فاطمہ تے ولیہ سن ولیہ تے بغداد دے وچ ہوندی ایک کفن چور بھی رہندا سی کفن چور کرتا کوئی کدا بڑا کام لگا لوکاں دے جنازے نال جایا کرے جنازہ پڑھے کرے قبر دی تھاں ویکھے کرے تے رات نوں جس ویلے لوکی سو جان تے جائے کرے تے قبر پٹے تے جناب ہاتھ وا کے نہ وچ تے سارا او جڑا نا کفن او کھچ لے تے جا کے بازار بھیج دے او دا کفن حضرت سیدہ فاطمہ الزہرا نسبت تے نام رکھنا یہ اللہ کی ولیہ انہاں دا وقت مشال قریب آیا نا جس لئے کہ آپ نے ایک بندے کو بھیجا کہ فلانے فلانے بندے تھا بلا کے تو فرمان لگے بھی جنہیں کو تو کفن بیچنا ہے انہیں پیسے بالکل ہو لے لیا تے تیری مہربانی میرا کفن چوری نہ کفن چوری کیا کریں انہیں پیسے بھی لے لائے بھائی پیسے بھی لے لائے چلا بھی کیا دلا دے رہا قبر ریکھن لے رات میں چوری بھی اس لئے جنازہ پڑھ کے قبر دیکھ کے واپس آ گیا رات گیا جو قبر پٹی ہو سنا جس لئے تے ہاتھ اندر بھیجیا تے اللہ دی ولیہ نے او دا ہاتھ پھاڑ لیا تے پھاڑ کے تے فرمان لگیاں اور جنتیاں دے قبر نہ آئے اکھاں وچوں آنسو آ گئے اس چور دے تے بہ کے کول کہن لگا مالی تواڈے جنتی ہون وچ تے شک کوئی نہیں میں اصلی چور میں بدبخت انسان تے نامی گرامی چور تے تواڈے کولوں پیسے لین تو بعد پھر بھی تواڈا کفن اتارن لئی آ گیا تے اماں جی اے تے دسو میں جنتی اماں جی نے اندر آواز دیتی آپ نے فرمایا میں نا رب کو مرن تو پہلو وعدہ لیا کی لیا وعدہ لیا کی وعدہ کہ یا اللہ یہ میرے عمل جو میں زندگی میں کیتے نے تیری بارگاہ وچ مقبول لینا تے یا اللہ میرے جنازہ پڑھن والے جننے بھی گناہگار سارے دے نبی بنا دے تے مینوں پیغام آ گیا کہ اے میری نیک بندی جا تیری دعا قبول تے میرا جنازہ پڑھے نہ پاویں نیت کوئی نہ پڑھے تے پڑھیا تے اس لیے میرا رب نال وعدہ ہو گیا ہے جن نے میرا جنازہ پڑھیا ہے انہوں جنت علاق ہو گئی ایمان نال دسو ایمان نال کئی خبیث آتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو یہ طاقت نہیں کہ وہ وشواس کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم کے علی جواب نہیں کر سکتے بڑے مردود برملا کہتے ہیں میرے کبھی بارے لیکن خبیث میں پتہ نہیں کہ میرا محبوب تے ہوئے کبھی یہ جنازے کی گل شروع ہوئی بچے کا جنازہ ہوتا ہے معصوم بچے کا جنازہ کیوں بھائی ہاتھ کھڑے کرو ہم کیوں بھی ہوں ایک دو تین چار پانچ ہے لگو ہے نا شرم والی ساری گل آخری لفظ جڑے وہ آتے ہیں شافعات و مشفع کہ یا اللہ اس چھوٹے جے بچے دے جڑا بالکل معصوم تے پاک تے صاف ہے نا
یا اللہ کے دے صدقے ساڈی شفاعت کرن والا اینو بنا دے جڑے وہ جنازہ پڑھتے ہیں بچیاں تے بچیاں دا جنازہ پڑھ کے او کملی والے آقا نے فرمایا جڑا اس بچے دا جنازہ پڑھے گا کل قیامت والے دن وہ بچہ او دی شفاعت کرے گا کی کرے گا میں کیا بولا نہیں دسو اے میرے مصطفیٰ دا فرمان ہے کہ قرآن ہے مصطفیٰ کا فرمان ہے نا مصطفیٰ دی زبانوں نکلے نا زبان مصطفیٰ ہے جیڑا پتہ چلیا اور جیڑا اگے اپنے تھان دے گناہگاراں نوں بخشان دے سپاہ سالار بنن دی اجازت دے سکدا ہے سبحان اللہ یعنی اپنی شان کی ہے سبحان اللہ میرے مصطفیٰ دے منہ نکلے نا کتے قرآن میں آیت بہت تے کملی والے آقا نے فرمایا ہوئے تیرا بے جلال نے جبریل نوں کلیا سونیا میں تینوں اختیار نہیں دیتا تو اگے امت دے بچیاں نوں اختیار دیتی ضرورت ہے کیوں نہیں تے جے کملی والا آقا بچیاں نے شافی بنا دے سبحان اللہ شفاعت کرن والا بچیاں نوں بنا دے تے جے منہ نکلے تے بچے او دی شفاعت گناہگاراں دی کرن والے بن جان تے او زبان تو نکلن والے آقا دی شان کی ہوئے سبحان اللہ اس واسطے میرے مصطفیٰ دا مقام بڑا اونچا ہے تے نیک لوکاں دی وجہ تو اللہ تبارک و تعالی جنت عطا کردا ہے تے یہی تو دس رہے میں کہ حضرت امام علی مقام نال اگر محبت کرو گے کیوں بھائی ماشاءاللہ جنت دے سرداراں نال محبت کرو گے تے جس نے تسی جنت دے سرداراں نال محبت کیتی ماشاءاللہ تے کل اوکے او ناز خان ناز پڑھدا سی نا کہ ساری شفاعت کرنے لئی سجدہ دے نکے نکے بال ہون گے ساڈا کیتا ہے آلے پاک نال محبت رکھیے نا آلے پاک نال انشاءاللہ آلے پاک دا بچہ بچہ جڑا ہے نا آلے پاک دا بچہ بچہ وہ ساری شفاعت ہے اور دعائیں کرو کہ ساڈے اندر نفرت نہ آئے بس ایک جملہ یاد رکھو آخری جملہ یہ ذہن وچ پکا پکا لو جملہ پکا پکا لو کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول قبلہ تاری صاحب لبیک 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 یا رسول اللہ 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 لبیک تاجدار ختم نبوت لگتا پہ میں نے گل پہلو کیتی سی نا کیا جی رات دی عبادت دی رات کہ امام علی مقام نے نا پسند کر لیا کہ تسی اج رات جب کوئی جاگو سبحان اللہ امام پاک دی پسند ہے مسجد جدا دل لگ جائے مسجد چاک سا آ گیا مسجد کا بنا بننا سبحان اللہ ذکر سنتے پہ ہوتا تھا امام پاکاں دا ذکر سنتے پہ جڑا جڑا امام پاک دا ذکر سندا پیا ہے کیونکہ اودے تے اللہ تعالی دی رحمتاں نازل ہو رہی ہیں کہ سبحان اللہ ہولی سبحان اللہ سارے نا بولو جنہاں جنہاں نوں شاکیو بولن نا جنہاں پاکیو بولے سبحان اللہ
کا ذکر کرتا ہے تو پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ کا ذکر پاک بڑا ہی حضرت حسن رضا بریلوی رحمۃ اللہ علیہ 10 محرم دی اس ویلے دی نشاندہی کردے ہیں جڑا وقت حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دی شہادت ہے وہ ایک شعر سنانا تھا یہ چنگا لگے تم بھی پڑھ لینا کس شقی کی ہے حکومت ہائے کیا اندر ہے دن دیارے لٹ رہا ہے کاروانے اہل بیت کس شقی کی ہے حکومت شقی کہتے ہیں بد وقت نو کیوں کہتے ہیں ایک بڑا بد وقت کائنات وچ کوئی نہیں سکتا جڑا سیدہ النساء کا تم نے جنت دے لگتے جگر کو شہید کروان والا ہوئے دیکھو نا رب جلال نے کنیاں رحمتاں کیتیاں نے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ صاحب شہادت موت تو بعد ہوئی بلند تو بالا کر چھڑیا رحمتاں نالوں دے ذکر کو مزین کر چھڑیا کہ اس خبیث بد وقت دا نا جدوں بھی کوئی لیندا ہے بغیر رحمتاں تو لیندا ہی کوئی نہیں وہ کوئی عزیز ہو چنگا آتا ہے تسی تے چھٹیاں دا تسی تے نہیں آتے ایک طبقہ ہے جڑا آتا ہے وہ آندا ہے رحمت اللہ علیہ کی آندا ہے یزید رحمت اللہ علیہ کہندا ہے کتاب لکھی ہے وغیرہ نے کیا یزید بڑا نیک سی بڑا پاک سی رحمت اللہ علیہ مال اللہ سبحانہ مال اللہ امام علی مقام انہوں نے باغی تک لکھی ہے باغی تک باغی بغاوت کرنے والے کہتے ہیں کہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسہ رسول حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ جو بھی باغی تے نہیں نا آپ نے تے اسلام دی خاطر اپنے سادہ نظرانہ رب جلال دی بارگاہ میں پیش کیتا ہے نا اللہ رب العالمین فرماتا ہے جڑا میرے راہ تے شہید ہو جائے جڑا میرے راہ وچ قتل ہو جائے میرے راہ وچ اپنی جان دا نظرانہ دے دے اور لوگوں نوں مردہ نہ کہنا بل لگیاؤں عند ربہم یرزقون کر رہا ہے گا اللہ رب العالمین کیوں بھی راضی نہیں ہوتا ہوئے گا اللہ رب العالمین ضرور پانے لی رحمت دروازے کھول دیتے ہو سبحان اللہ اے میرے امام علی مقام دا ذکر کر رہے ہیں سن رہے ہیں حدیث پاک موجود ہے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم اکثر فرمائیے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان دے جڑے فرشتے نے جڑے سجدے کھبے کھلو گے تہاڈی زیارت پہ کر دے سبحان اللہ فرشتے کہ جسے واپس جا رہے ہیں صبح فجر تو بعد اللہ رب العالمین انہوں نے پوچھ دے 70,000 فرشتے دا گروپ اور سارے کٹیا کر کے پوچھ دے ہاں بھائی کتے جو کہیں گے یا اللہ اسی زمین تے گئے تے تیری زمین تے کھلر گئے اسی مختلف جگہ تے جا کے دیکھیا اج 9ویں تے 10ویں دی درمیانی شب سارے تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دے پیارے امتی تیرے نواسے دے نال پیار کرنے والے تے جانشان تیرے پیارے محبوب دے نواسے دے او اج مسجداں دے اندر بیٹھ کے ذکر تیرے نواسے دا پہ کرتے سن ایک اللہ انہاں دا ذکر کر رہا سی تجھے سن کے راضی ہو کے سبحان اللہ کہہ رہے سن محبوبہ دا ذکر سن کے راضی پہ ہوتے سن تسبیحاں بیٹیاں پہ پڑھتے سن ہاں یا اللہ اساں بیٹھیا بڑی محبت نال بیٹھے سن تے
بڑی بڑی الفت تے محبت نال بیٹھ کے تیرے محبوباں دا ذکر پہ سنتے سن اللہ رب العالمین فرماندا فرشتیوں گواہ ہو جاؤ 70,000 دا 70,000 فرشتہ گواہ بن جائے میں اپنا سارے لوکاں نوں جنہاں نوں تسی ذکر امام علی مقام دیاں میں اپنا وچ محبت نال ذکر کر دیا تے سن دیا ویکھے میں انہاں نوں سارے نوں بخش چھڈیا جتنا دیر بہت ہی گزر جائے جتنا ذکر زیادہ سنیں گے ایمان بھی مضبوط ہو جائیں گے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ کا ذکر پاک بڑا عظیم ہے بڑا کچھ ہوتا ہے کیا جاتا ہے حضرت امام علی مقام یاد رکھنا صبح 10 محرم کی 10 محرم ایک اور سٹارٹ اپنا شروع ہوا ہے جو دے آکر تو گل کرنا ہر بندہ جڑا نا وہ شروع ہوتا ہے 10 محرم کو سبیلا لانی ہے یہ صرف 10 محرم میں پیاس لگتی ہے لوگوں جو اگلے پیچھے نہیں لگتی 9 8 9 7 9 یا کم اگلے پیچھے کتنے نہیں لگتی 10 سال دن ہے کہ بندے جناب کسی اور 10ویں دے پیاسے نے لگے اور پیاسے کا حضرت امام علی مقام سے روک کے گڈیاں دے جناب تماشا بنیا ہوتا ہے سارا نوجوان طبقہ جناب سویرے وہ پانی پیا پیا کے بڑا اعزاز سمجھ جاؤ یہ سارا کا سٹارٹ اپ کسی نے شروع کیتا ہے میں نام نہیں لینا کیونکہ اسی تقریب کالی کو روکنے والے لوگ ہاں فرقہ واریت کو پھیلانے والے لوگ نہیں اسی امن پسند لوگ ہیں امن پسند اسی امن تباہ کرنے والے لوگ نہیں اس واسطے کہ غیرتیاں گانے اسی سویرے کو اپنے آباء و اجداد کے مزارات پہ قبر پہ جاؤ یاد رکھو اتنے جا کے سورہ یاسین پڑھو حدیث پاک میں آتا ہے جڑا اپنے ماں باپ کی قبر پہ جا کے سورۃ یاسین شریف پڑھتا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں ایک مقبول حاجرہ ثواب عطا بغیر پیسے کیوں بھائی سوادی کام میں نہیں ہے کام کرو دے سویرے جاؤ اپنے والدین عزیز و اقربا انہوں نے مزارات سے جاؤ جا کے قرآن کریم کی تلاوت کرو ٹھیک ہے پھر ادھر ارشاد ثواب حضرت سیدنا امام علی مقام برکت شہیدان کربلا دی بارگاہ میں پیش کرو کہ انہوں نے تو ایسے درجے بلند ہیں شام کو عزت کی ضرورت نہیں ساڈے کو ایس خراب دے کو محتاج اسی محتاج ہاں اسی انہوں دی بارگاہ میں بھیجاں گے رب ساڈے ہو کے راضی ہوتا ہے وہ ساڈے بھی خزانہ بن جائے گا ساڈے بھی کہ یہ میرے پیارے محبوب کے نواسے واسطے سارا کچھ کرتے ہیں فرشتے گواہ ہو جاؤ کہ نہ میں معافی بخشش کے بخشش اس تو بعد کل جتنے جتنے محفل ہوئے اتنے جا کے ذکر امام علی مقام سنو یا اپنے نہیں محفلہ بگانے نہیں محفلہ مجھے جانا آپ چکے ہو نہیں آپ دیکھنا بھی کلا تھلے سارے ہاتھ ماشاء گیرہ نہیں جانا اپنے نہیں محفل سے جانے ہیں کل دوست بعد پروگرام ہے علامہ سمر بعد موری صاحب کی مسجد ہے تو ایک دیر تو تم سے فارغ ہونا ہے اپنے کام کار کر کے قبران قرآن تو ہو گئے نا تو جناب اس بعد ہوتے پہنچو تاکہ اثر تک کسی ذکر امام علی مقام سن سکو تو این وہ وقت ہے جزلہ شہادت حضرت امام علی مقام ہے انہیں بھی شریف ہو اینا ذکر پاک دے صدقی اللہ تعالیٰ صاحب ہو گئے صدا کیتا ہے اور صرف یہ صدا کیتا ہے ہمیں بنایا ہوا کیتا نہیں یہ قرآن و حدیث میں موجود ہے دیکھا بندہ دا ذکر کریے رب راضی ہو کے بخشش فرما سکتا ہے اور ان سے جلوں دے بیٹھے ہو
دسنا بھائی جدوں تے بیٹھے ہو ادوں تے گناہاں کول بچے ہو کہ نہیں بے شک بولو سارے بچے تے کوئی نہ کوئی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر کہتے ہوئے ہر حرف دے بدلے اللہ 10 نیکیاں دے رہے سبحان اللہ 10 گناہ معاف کر رہے ہیں سبحان اللہ 10 درجے بلند کرتے ہیں سبحان اللہ جب تسی فارغ ہو کے جانا ہے تے تسی بالکل پاک صاف گناہوں تو پاک ہو جانا سبحان اللہ ذکر امام علی مقام پہ فائدہ دیتا کہ نہیں سبحان اللہ اتنے امامہ دا ذکر پیدا دے رہے ہیں ایویں لوگ کہتے ہیں نبی پیدا نہیں دیتا اور میں کیا بیوقوفا اتنے ذکر پیدا دے رہے ہیں ذکر اور وجد میں کہ ذکر کملی والے آقا دے محبوبہ دا ذکر کریے ہوتے جو پیدا ہے کملی والے آقا دا شان ہی ہوتا ہے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دا مقام بہت عظیم ہے اور تسی بڑے خوش نصیب لوگ ہو جڑے انہاں محافل وچ آندے ہو اور محافل وچ آ کے بیٹھ کے ذکر امام علی مقام رضی اللہ تعالیٰ سندے ہو تے کردے ہو سبحان اللہ دا ذکر کردے ہو اللہ تبارک و تعالیٰ ایسی تواڈے تے کرم دے دروازے کھول سبحان اللہ تے کل 10 محرم ہے ادھر ادھر دی گلاں نہیں سننی بڑیاں بیوقوفیاں دی گلاں ہوندیاں 10ویں محرم تو بعد حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ کی شہادت تو بعد پتہ کی کہتے ہیں لوگ بیبیاں نے پردے کھینچ لے آنا ننگیے سیر انہوں نے چاویاں نے بٹھا دیتا تو ہمیں پتہ ہے سید دادی کا مقام کی اور سید دادی کو رات عزت کی دے کہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے کہا سمرقند کی شہزادی کا میں ایک واقعہ پڑھا ہے سمرقند کی شہزادی سید دادی تھی تے حجاب میں سے رہتی سی کدے سے پردے ایک دن خیال آیا کہ میں بھی باہر نکل کے دنیا کا ماحول کو دیکھا اچھا یہ سوری سید دادی تھی ویسے ڈانس کے خدا فاطمہ کی تھی نا تو باہر بے حجاب ہو کے نکلی تھی صداقت پتر دی نظر پہ انہیں کیپچر کیتا اپنے مقام سے لے گیا جا کے خیال باطلہ دا لحاظ کیتا انہوں نے بڑا وہ سمجھایا کہ مدد پتر بنا اللہ رب العالمین ہر کام دے ویکھدے تے جے کام اچھے نہیں ہوندے لیکن وہ خبیث آدمی جی انہیں اکھاں دے کے پردہ آیا انہیں کہا نہیں انہیں کہا چکا ملتے اس طرح کریے کیونکہ چلیے اور انہیں نکلت کی جگہ کوئی نہیں تھی انہوں نے سوچیا کہ کتے چھت دے اتنے جاواں باہر آزاد ہوندا میں کچھ سوچا انہیں کہا چل اتنے چلی منزل تے پہلی منزل دوسری تیسری چوتھی پنجویں چھویں ساتویں منزل تو چھت دروازہ بند چھتویں منزل کی چھت تے جسے گئی نا تے وہ بالکل یقین ہو گیا کہ وہ کدھر جانا ہے کیوں بھائی دروازے بند نے تھلے سارے میرے پہرے دار کو دل کدھر جانا ہے اللہ کی اس بندی نے ستویں سیڑھیاں چڑھ دے آیا اللہ تعالیٰ کی بارگاہ سے عرض کی یا اللہ میں حجاب میں سے رہتی تے مینوں اس کسی خبیث دی نظر تے نہیں نہ پہنی یا اللہ میں تیری ہاتھ کو توڑے کہ میں اس خبیث دے قبضے وچ آ گئی لیکن یا اللہ مینوں بچا لے اس لیے کہ میں تیرے نبی دی تھی فاطمہ دا نام رکھن والی ہوں میرا نام ہی فاطمہ ہے سیدہ النساء حضرت خاتون جنت دے نام دا صدقہ میری حفاظت فرما مینوں اس موذی ظالم آدمی کو بچا لے تاریخ میں آتا ہے کہ آپ نے اس عورت نے فاطمہ نامی عورت نے ستویں چھت تو چھال ماری جس نے چھال ماری ستویں منزل کو پتہ چھال مارے بچتا نہیں
حبیب حضرت بہاؤالدین نقشبند بخارا او کھڑے ہو نقشبندیاں دے جائیں تھا دیکھ کے اپنے کپڑے درست کیتا یس کر لگی حضور تسی کی تو آپ نے فرمایا تو از منارہ آمدی میں از بخارا آمدی تو کی تو دعا کر کے رب دی بارگاہ وچ چلی نا منارے تو چھال ماری ہوں تے میں بخارے تے بیٹھا تھا تے مینوں حضرت غیبی تو آواز آئی ہے میرے بہاؤالدین میری ایک بندی نے میرے محبوب دی بیٹی فاطمہ نے نام دا واسطہ دتا تے جے انہوں کوئی چور لگ گئے نا تے تیری ولایت نہیں ہو رہی کہتے ہیں میں بخارے میں جو چلیا تے آن کے تھلے میں اپنے ہتھاؤں کے تیروں سنبھال کے چک اور رب جڑا سیدہ دا نام رکھ لے سیدہ کی نسبت تے جڑا نام رکھ لے انہوں نہیں مرد کرتا تے سید کی میں بات رکھ دے رہے سمرقند دی شہزادی دی جڑی تو گل کردا او سید زادی سی تے خاون فوت ہو یہ عام سید زادی دی گل ہے کرنا اج کل دی وہ گئی ایک تاجر کے دروازے پہ مسلمان تاجر سے ان کو دیکھ جا کے کہنے لگی کہ میرے سر کا تاج بہت ہو گیا میں بیوہ ہو گئی نکے نکے بچے وہ سامنے حال کوئی نہیں میرے بچیاں تک پالن والا کوئی نہیں کہ کوئی میری مدد کرے گا کہ میں تیرے واسطے دعا کروں گی اس لیے کہ میں کملی والے آقا کی پیاری نواسی ہوں اولاد رسول اللہ سید علی مسلمان سی ساڑھے بھی جماعت کر دے جنہوں آؤں جاتا کچھ بھی نہیں کہ وزیر اعظم نہیں سمجھے شہر آؤں کوئی نہیں کہ وزیر مملکت اسلامیہ پاکستان کا وزیر اعظم کہ آؤں دے کو پیار پڑھنی نہیں او جناب سید ذاتی او جے کہ تیرے کو کی سید ذاتی ہوں گا سمجھ کو کی سرٹیفکیٹ سید ذاتی چوک کر کے کہ میرے کو تے میں بس میرے اوتے جے یقین کر سکنا تے ٹھیک ہے اور تے سرٹیفکیٹ میں کوئی نہیں او چلی اگے کئی جگہ سی مجوسی دا آگے دی پروسیس کرنے والا ابھی تری بڑا بڑا مالد دروازے تے جا کے دس مجوسی بار آیا نے کیا کی گل ہے بھائی لیکن میں مسلمانہ دے نبی دی بیٹی سید آدمیاں تے بیوہ ہو گئی ہیں میرا سارا کوئی میں مدد واسطے انہوں نے اسے غلامہ بلایا کہ جو یہ بچے جو ماں مجھا آپ مہدہ سہر سالی جنی علم تیرے جو میں اتنے رو تیرے کھان پین کا بھی انتظام میں کرا کسے پاسے تے پریشان ہون دی لوڑ رات پئی نا رات تے دوویں ستے مسلمان بھی ستا نماز نور پڑھ کے تو مجوسی بھی آگے دی پرستش کر کے ستا دوویں ستے نا تے دیکھ دے کی مسلمان صاحب کی ویٹ ہے جنت جنت کی پھر شہر پہ کرتا ہے جنت دے باغ کی سیر کر رہے ہیں تو پھر بڑا حسین ایک مان لے جو دیکھے میرے مصطفیٰ بیٹھے اکا لگا حضور اتنا خوبصورت مان کدھر ہے آپ نے فرمایا میرے ایک امتی دا کدھر ہے حضور میں بھی تو ڈاؤن دیا میں نے عطا کر دیو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے کو کی سند اٹھتی ہوں گی میرے سید دادی کو سند پوچھی تھا آپ نے فرمایا تیرے کو کی سند سید میرا اٹھتی ہوں گی بات ایک ہی گل ہوئی آپ کو دوڑیا کیا آپ کلی رات نے کیا
मजूसी कमागा तेरा ते हक ही नहीं ये मुसलमाना ने नबी दी बेटी है ते मैं उम्मतियां सरकार दा मेरा हक है मैं जिसले गया ना ते वो मजूसी ने क्या निकल दौड़ जाए तो अने क्या मैं उम्मतियां सरकार दा आपने फरमाया वही जिधर तो सरकार ने राती सनद पूछी हमेशा वेख क्यों आया ना और जेड़ा महान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तेनू नहीं दिता ओ कमली वाला का कालियां जुल्फा वाला राती मेरी ख्वाब विच आए ते मैनू कलमा पढ़ा के मुसलमान करके रात दा ओए महल महबूब कमली वाले आका मदीने दे ताजदार ने सैयदजादी दी खिदमत दे सिरे विच मैनू अदा कर छड़िया इमाम दा दसो जे अज दी आम सैयदजादी लाख निस्बत है ना ते निस्बत वाले दा ये मकाम है ते खातून जन्नत दी बेटी दी की शान होएगी कहते हैं उन्होंने बेटियां दे सिर दे ऊपर चदरा खिंच लितियां गईयां बकवास है एक वाल भी नंगा हो जाता ते जमीनों आसमान दे कलाबे मिल जाते रब्बे तो जलाल दे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस मुबारक है कमली वाले आका मस्जिद नबवी विच मौजूद ने सहाबाए किराम रिज़वानुल्लाह अजमईन दा जमे गफीर है कमली वाले आका वालो नसीहत फरमा रहे हैं कि बैठिया बैठिया अचानक दिन दा वेला रात हो गई सूरज गुरूब हो गया सारे सहाबा परेशान हो गए कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सारे सहाबियों की परेशानी देख के कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे सहाबा परेशान हो गए हो हां या रसूल अल्लाह की गल क़यामत नहीं आ गई क़यामत नहीं यकदम बदल गया है ना दिन तो रात हो गई है ना सूरज दिन वेले गुरूब हो गया है या रसूल अल्लाह क़यामत नहीं आ गई कोई साडे उत्ते तूफान ते नहीं आ गया कोई अल्लाह रब्बुल आलमीन की तरफ अज़ाब ते नाज़िल नहीं हो गया कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नहीं कुछ भी नहीं होया ताल या अली करीमा हज़रत इमाम हज़रत अली करमल्लाहु वजह करीम हुए कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अली दौड़ के जा कहा राती मेरी धी फातिमा इबादत करती रही है रियाजत करती रही है रात सुती नहीं ते दिने ओदी अख लग गई सेल विच काम करदियां ओदी अख लग गई है ते ओदे सिर दे उत्तों दुपट्टा खिसक गया है ओदे वालों दा कोई हिस्सा नंगा हो गया सुभान अल्लाह कोई हिस्सा नंगा हो गया है ना या रसूलुल्लाह फिर कमली वाले आका ने फरमाया जा वो सिर नु दुपट्टे नाल दोबारा पर्दा कर दे ढक दे आपदा सरे मुबारक ते हुणे फिर सूरज तलू हो जाएगा सुभान अल्लाह या रसूलुल्लाह वजह की है कमली वाले आका ने फरमाया सूरज हजादा मारा छुप गया है कि कीते मेरी नजर फातिमा दे सिर ते आवाला ते ना पै जाए क्या भाई ओ जे सैयदजादी दा मकाम है होवे कि सिर नंगा होवे ते अल्लाह रब्बुल आलमीन सूरज गुरूब कर छड़े दिन नु रात बना छड़े चानन नु अंधेरे विच तब्दील कर दवे सवेर नु रात विच बदल दवे ईमान नाल दसो करबला दे मैदान विच कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी नवासी हजरत सैयदा ज़ैनब रज़ियल्लाहु ताला तारीफ दुआ है इस वक्त भाई सरदार ने लश्कर में हजरत इमाम आजम मुकाम रज़ियल्लाहु ताला शहीद कर लिया उन्होंने असर तो बाद तैयारियां मुकम्मल कर लिया उन्होंने कहा चलो चल के उन बिना खानदान नबूवत दे बचे हुए लोगों के ऊपर हमला कर देंगे इन्होंने क्या दी बना के कूफे की तरफ और शाम की तरफ चल पइए जिस वक्त चले ना ते दरवाजे देख के आप ही खादवा फिजा खलोतियां सन सुभान अल्लाह दौड़ के अंदर आया आके कहने लगियां सैयदा ज़ैनब
سیدہ زینب وہ 22,000 دا لشکر منہ چک کے تواڈے خیموں دے طرف آ رہے تے مینوں انہاں دے اصحاب کوئی اچھے نہیں لگدے جنہاں نے تواڈے بھائی حسین کو شہید کر چھڑے جنہاں چھوٹے جے علی اصغر دے اوتے ظلم کیتے جنہاں علی اکبر دی بڑی جوانی نو قتل کر چھڑے کہ اے سیدہ زینب انہاں نے بڑے ارادے قتل کر کے تواڈے خیموں ول لے آ رہے ہیں دعا کرو انہاں نے دعا کرو کہ یا انے ہو جان یا رب الجلال کی آندھی چلائے جدے وچ تباہ و برباد ہو جان دعا کرو سیدہ زینب رضی اللہ تعالی نے فرمایا حافظہ تو ساڈے گھر وچ نویں آئی ہے تینوں ساڈے طریقیاں دا پتہ نہیں سبحان اللہ سانوں تے طریقہ یہ بھی ہے میرے نانے نے دسیا ہے تائے وچ پتھر کھا کے تے خونوں خون جسم کرن تو بعد بھی ہاتھ چک کے میرے منانے جان نے بد دعا نہیں انہاں نوں دعا دتی اس لیے میں بھی بد دعا نہیں دیاں گی حضور حکم چک کے آ رہے ہیں آپ نے فرمایا کہ جو کچھ ہوندا ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی اور کدا بھی کرنا کر جو کچھ ہوندا ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں پر گل رہ جائے میرے باپ دی اساں تے بد دعا نہیں کرنی کیوں میرا نانا ہوئے جنہوں رب الجلال نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین ساڈے بد دعا کرنی ہوندی تے کل صبح ویلے میرے ویر حسین بد دعا کر ساڈے وچوں جاتا ہی کوئی نہ جے میرے بھائی حسین نے بد دعا نہیں کیتی زینب کی بد دعا انہاں ظالماں دی دل نوں قریب آ کے خیمے دے دروازے تے کھڑے ہو کے آواز دتی اے زین العابدین حضرت سیدنا زین العابدین حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے بڑے بیٹے تھا 22 سال آپ کی عمر سی چھوٹے تھا حضرت اکبر جس وقت حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تیاری کر کے بدانے کا دار میں چلے نا کہ آپ حضرت عابد بیمار دے کو آئے آپ کی طبیعت طبع خراب سی آپ دے کو آئے کہ آپ نے فرمایا زین العابدین میں بدانے کا دار میں جا رہا ہوں تینوں میں چھانے کے جا رہا ہوں اس لیے کہ میں گوارا نہیں کرتا کہ میرے تو بعد میرے گھرانے دیاں عورتاں قیدی کر کے نظام تے مہار کسی غیر دے ہاتھ وچ ہوے میں چاہنا او دی مہار بنن والا بھی میرا پتر زین العابدین ہو غیر ماں والے ہاتھ وچ مہار بھی ایمان نال دسو جنہاں ایڈا احتیاط کیتا ہے انہاں دے سر ننگے ہوئے بکواس کی جاندی حضرت امام علی مقام حضرت سیدنا زین العابدین نے عرض کی حضور میں بیمار ہاں یہ دعا کرنی چاہیے مینوں انہاں نے تواڈے تو پیچھے ظالماں نے کدوں چھڑنا ہے آپ نے فرمایا زین العابدین تیرے واسطے میں دعا کروں تو واپس مدینے جائے گا تیرے پیچھے میری اولاد رہے گی علی کی حضور یہ دعا کرنی چاہیے علی اکبر واسطے کرو جڑا لڑن جو گا سی جڑا باقی مرسی میں بیمار تو میرے واسطے دعا کروں کی تھی آپ نے فرمایا سنو سنیو اپنے عقیدے مضبوط کرو میدان کربلا دے اندر جڑی گل کیتی حضرت امام علی مقام نے ذرا اپنے دلاں دے نقش کرو گا آپ نے فرمایا زین العابدین تیرے چھانے کی جان وچ بھی راز ہے سبحان اللہ علی اکبر جڑا میرا بیٹا ہے او ام لیلا دا پتر ہے تے ام لیلا نال میرا نکاح اس وقت ہویا ہے نا تے میرا نکاح پڑھنے والا مولا علی سبحان اللہ تیرا دادا مولا علی تے تو ہے شہر بانو دا بیٹا کیدا شہر بانو دا بیٹا تے تیری ماں نال میرا نکاح پڑھنے والا عمر فاروق سبحان اللہ میں اس واسطے تیرے لیے دعا مانگ
حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دیکھو کتنا احساس ہے. اب لوگ بڑے بڑے کامیاب کرتے تھے, بڑے بڑے گلا کرتے ہیں, اینج ہو گیا نہیں. تاریخ تفسیر کی انہوں نے مختلف کتابیں دیتے, مختلف درسیاں دیتے کتابیں رکھے اور سید زادیاں پردہ کتابیں ہوتے سوال کیتا اور انہوں نے مہار ایک دوسرے نکیل پا کے کہ دی مہار حضرت سیدنا زین العابدین دے ہاتھ میں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. اللہ اکبر. کتابوں سے اٹھا کے 40 درسیاں لائن لا کے چل کر رستے میں جا کے پڑھا ڈالیا انہوں نے. حضرت سیدنا زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک ہاتھ میں مہار درسیاں دوسرے ہاتھ میں سر امام علی مقام والا دینا. کبھی نیزے والے ویکھن, کبھی پیچھے قطار داشیاں والے ویکھن, دیکھا مجھوان سبحانہ اور پھر آسمان والے ویکھ کے کہنے یا اللہ جی میں تو راضی ہو میں اسی راضی. حضرت امام زین العابدین رضی اللہ ایک جگہ جا کے انہوں نے پڑھا ڈالیا. انہوں نے 40 داشیاں جڑیاں حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کعبے وچوں کٹیاں کیتیاں سن, انہاں وچوں ایک داشی ذبح کیتی پراؤڈ آل کا گیا اور انہوں ذبح کر کے گوشت بنایا, پکایا. جس لئے پکن تو بعد آواز دیتی گوشتی نے جاؤ بھئی آن کے کھانا لے جاؤ, لشکریوں کھانا لے جاؤ. کھانا لے بعد جس لئے لوگ اپنے اپنے برتن لے کے پہنچے, دیکھیا تو گوشت کالا خون بن گیا. خالی نے آگے پوچھا اے زین العابدین کی کرنے ڈاکسی بیمار سے. آپ نے فرمایا کہ ڈاکسی ذبح کی تھی. انہوں نے کہا جس وقت کربلا بچوں لائن بنا کے چلے آتے چوتھے نمبر والی پورے رنگ والی ڈاکسی انہوں سے ذبح کیتا ہے اور تندرستی جوان سی اسی انہوں ذبح کیتا ہے. آپ نے فرمایا نہیں بیمار بھی ہو کوئی نہیں. ہویا کی انہیں کیا سی گوشت کی طرح جگہ پلا سی جگہ پایا ٹھیک سی جس وقت پکن تو بعد تیار ہے کہ آپ تم بن گئے. حضرت سیدنا زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرمایا اور ظالموں میری گل تو تساں کوئی نہیں من نہیں, لیکن سانو یہ رب الجلال دے پیارے معبود نے حکم دیتا ہے کہ جتنے بھی جاؤ گل حق دی کرنی. قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا. میں حق دی گل کر ضرور کراں گا. اور چوتھے نمبر والی پورے رنگ والی ڈاچی جڑی ہے اودے چ ہور کوئی گل نہیں. اگر وہ خون کالا ہو گیا ہے تو دتی کوئی سبب ہے مدینے وچوں دے اوتے چڑھ کے میرا ویر اکبر آیا سی. رب الجلال نے فرمایا ہے گانا کہ سواری پاکاں دی ہوے خوراک پلیتاں دی کیویں بن سکدی. کسی بھی پلیتاں دی اس واسطے آپ نے فرمایا جس وقت بڑی جرت ہے نا سارے شکیاں دے سامنے سارے مخالفین جڑے تھے انہوں نے سامنے حق بیان کیتا. انہوں نے جو تو کو کیتا آپ نے فرمایا جو کر دو بیتی جو سامو ہے تکلیفاں دی ڈاکٹنگ اور لکھا لگا تیرا بھی شیطان لے گئے زین العابدین. انہوں نے کہا کیوں دستے ہوئے اور شیطان کیوں دستے دے ساڑھے تے 6 مہینے دے بچے شہید ہو گئے.
علی اکبر جوان کا ساتھ قلم ہو گیا. میں اپنے اکھاں دے سامنے 72 لاشیں اپنے والد کو اپنے کرنے ہوتے چک کے لے آنے ویکھیے ہے. تے مینوں اے مرد کیا دھمکیاں دیندے تے مرد تو اسی ڈرتے نہیں. اے معاملات ہوئے اگلیت بڑا کچھ بتا کے بیان. اچھا جڑا کامیابی پتہ کی پہاڑے سے بھی بیٹھے ہیں کنا جنہیں ہیں اور جڑا بہتا ہوا ہے نا وہ مولوی کی کامیاب کے دلیل ہوتی ہے. محرم سے رونا کم نہیں حسن غم سانو غم بھی نہیں. کیوں دادا حسین زندہ ابھی زندہ ہے کہ نہیں؟ بھی غم تے انہاں نوں ہوے جنہاں دے واقعہ یزیدیاں ہوے سانو غم ہاں جڑا انہاں نے ظلم کیتا ہے نا بچیاں تے او دا دکھ ضرور ہے لیکن یہ گل نہیں کہ جی غم ہے حسین وچ جس طرح غم حسین وچ کہندے نے اور رو گے تے برکتاں ہون گیاں. اسی کہنے ہیں حضرت امام علی مقام کی سیرت تے عمل کرو. جو کام حضرت امام علی مقام نے لو انہاں جا کے دے لو اے اپنے اجڑ جاڑے وچ پھسے نے سارے. کدھر نماز یاد ہے سب واہ والا دے وچ پھسے ہوئے نے. اے واہ والا ہی انہاں دی عبادت ہے. وہ آدھے نے کہ یہ دادن کافی نہ تے بعد عبادت حسین نے تلوار دے تھلے بھی نماز نہیں چھڈی. آخری ویلے بھی کدے شہید ہوئے نے نماز دیا. اور پھر نماز وچ آپ نے نماز پڑھی کہ یہ بھی دس دینا حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے نماز پڑھی. تعلیم داتی آپ نے اپنی تلوار زمین دے وچ کھوا دیتی ریت وچ اور اپنی جتیاں مبارکہ لا کے رب دی بارگاہ وچ کھڑے ہو. مجاہد جدوں تلوار رکھے نا ہاتھ وچوں تے پھر انہاں نے ہاتھ چھڈنے فرض نہیں لیندے. مجاہد نے یہ سہولت ہے کہ ہاتھ چھڑ دیو کہ ہاتھ چھڑ کے نماز مجاہد پڑھ سکتا ہے. کتنی دیر جتنی دیر وہ ہاتھ وچ اپنے سامان حرب سامان جنگ اپنے ہاتھ وچ رکھے تے جنگ کی تیاری وچ رہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بدر دے میدان وچ کیا نا کہ ادھے لوگوں تے نماز پڑھ دو تے ادھے پڑھا دیو تے جڑے ادھے نماز پڑھو نا وہ ہاتھ وچ اپنی تلواراں نیزے ساری چیزاں پڑھ کے رکھو. اگر ظالم کوئی دشمن تہاڈے تے وار کردا ہوئے نا تے نماز چھڈ کے اوندا مقابلہ کرو. نماز بھی عبادت ہے جہاد بھی عبادت ہے. سبحان اللہ. لیکن جس وقت مجاہد اپنی تلوار ہاتھ وچ رکھ دے تے پھر اودے تے ہاتھ بننے ضروری ہے. سبحان اللہ. حضرت امام علی مقام نے آخری نماز دی کربلا پڑھی نا وہ بھی ہاتھ چھالے بھی نہیں ہاتھ بن کے پڑھی. اور تلوار کھبوئی ہوئی کٹی خولی نے آن کے چک لئی. سلام بن انس نے آن کے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جوتے مبارکہ چک لائے. خولی نے آن کے سر مبارک جڑا شمر نے لادا کیتا تھی وہ پڑھیا نیزے پہ ڈال دیتا. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے سامان دیا لوٹیاں بیٹھ گیا لوٹیاں. ایسے چیز نہیں کیا ہے نا اثر اللہ کا ہے کہ کس شکیل کی ہے حکومت آئے کیا اندھیر ہے دن دیارے لٹ رہا ہے کاروانے ہے. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ کی شہادت مبارکہ دعائیں کرو کہ اللہ تعالیٰ سانو سیرت حسین تے عمل کر دی اللہ توفیق عطا فرمائے. ہاتھ چکو ہاتھ لے تھک گئے تک دے تھکے اور میں تھک گیا. اللہ تبارک و تعالیٰ خیر فرمائے. کیونکہ کل بھی نا میں بڑی وہ صاحب فیصلہ
واسطے راتاں دے ٹائم نہیں دے رہے وہ کہنا اس تو بعد 30 محرم نہیں 20 سفر تک کی چند سارے پروگرام ہر رات جڑا ہے وہ ذکر امام علی مقام رضی اللہ تعالیٰ کرنا ہے دعا کرو کہ شاہوں کے اللہ توفیق دیتی رکھے یہ سرکار کے گھر میں یہ شاہوں نے اپنا ذکر کرنے والا بنا چھڑیا وہ ساری خود کوئی نہیں کی ابھی ایک رات جاگ لیے دوسری رات جاگنا سارے مقدرہ بڑا اوکھا ہو جاتا ہے کیوں بھائی ابھی نے سارا دن سونی کیوں رات جاگتے ہیں ابھی دن تو بھی جاگتے ہیں رات بھی جاگتے ہیں اور ایک کمال ساڈا نہیں یہ صرف ہونا سکیاں دا کرم ہے جڑا سانو اپنے ذکر واسطے بنائی کر اللہ تبارک و تعالی انہاں دی بارگاہ وچ جڑا بندہ مقبول ہو جائے اونوں اللہ تعالی انہاں دی ذکر دلا سکدا جڑا رب دی بارگاہ اسی بڑے خوش نصیب ہاں ذکر امام علی مقام کرنے ہیں تسی لوگ بڑے خوش نصیب جے سنتے ہو ذکر امام علی مقام کل دا دن سارا ذکر امام علی مقام کو گزارنا اچھا کوئی محفل نہ تو مطلب ہے آئے کو محفل نہ تو ہم اعلان کر دیتے ہیں کل آؤ گے کہ نہیں کل بھی کرنا کل اثر زور کو لگ کے اثر تک وہ کیشیا میں مسجد علامہ مفتی صاحب کی یہ دونوں دوری نے ایسی سارے کافی ہیں اچھا آپ جو تین ہی لائن کی دوری بیٹھے ہیں ابھی دوریاں کا سایہ سارے لوگ کافی بیٹھے اللہ تعالیٰ انہوں کا سایہ سارے سے کام گزار رکھے زور تو بعد علامہ سمر صاحب کی مسجد اثر تک پروگرام شہادت امام علی مقام رضی اللہ تعالیٰ انشاءاللہ میں بھی حاضر کیا اس تو بعد نماز عشاء جامعہ مسجد باغ مدینہ